میرا یوسف انج اٹھ دے او پروانی ہو قرآن دیو انج اٹھیا تے ڈول نو پکڑ لیندا تے ہون اے ڈول کھچ دائیو دے دے اے دے کو لو کھچیا نہیں جاندا تے کنویں دے وچ انج چاتی مار دے نظر مار دے تے ویندا ایک لڑکا بڑا ہی خوبصورت ہے بڑا ہی حسین و جمیل ہے تے اونے ڈول نو پکڑیا ہے تے میاں انہیں سمجھیا پتہ نہیں کوئی وچ ڈگیا تے جلدی نال کھچ دائے تے ہن ایک ہی آندہ قال یا بشرا ھذا غلام اے قافلے والے بشارت دوے میں تے ایتھے پانی لین آیا لیکن ایتھے پانی دی بجائے ایک بچہ مل گیا بڑا ہی حسین و جمیل قافلے والے دوڑ کے آندے نے میرے یوسف نویں جو کنویں جو کڈیا میرا یوسف جدوں کنویں جو نکلیا تے انہاں نے چہرے تے نظر ماری تے چہرے تے نظر نہیں ٹک دی اینا حسین و جمیل ہے تے سمجھ جاندے نے اے غلام نہیں سمجھ جاندے نے اے تے کسے بڑے اچے گھر دا فرد ہے اے غلام نہیں تے غلام بچے جڑے ہوندے نے او تے اگے ہی بھوک دے مارے ہوندے نے سمجھ جاندے نے غلام نہیں لیکن ہن کی آندے نے قال یا بشرا ھذا غلام جیڑا غلام نہیں انہوں غلام بنا لیا اور ایک بات اتھے نوٹ کر لو ہن قافلے والیاں نے انہوں پوچھیا تے ہوئے گا بیٹا تو کون ہے تیرا نا کی ہے تیرے والد دا نا کی ہے ہر بندہ پوچھ لیندا ہے نا بطور ہمدردی پوچھیا ہوئے گا تے میرے یوسف نے واویلا کیتا بولو شور و گل میرا یوسف نہیں کردا صبر دا دامن پکڑے ہے پتہ اے لگا او میاں تفسیر سورہ یوسف اے ایک میسج دین دیئے کہ آئی ہوئی مصیبت دے صبر کرنا ہے جتنی بڑی مصیبت ازمائش آئے ہو دیتے صبر کرنا ہے صبر دا دامن تو نہیں چھڑنا تے میرے یوسف کوئی جواب نہیں دین دے رب دی تقسیم تے راضی نے رب دے فیصلیاں دے خوش ہے رب دے فیصلیاں دے راضی ہے اور نہ جلدی نال چھپا لیا اے قرآن اعلان کر رہے لالچی سن بعض نے لکھیا بے دین سن تے او نہ ویکھیا تے جلدی نال چھپا لیندے نے وَأَسَرُّهُ بِضَاعَةً قرآن کہہ رہے ہیں او نہ جلدی نال چھپا لیا اور ایتھے ایک بات نوٹ کر لو واہ مالکہ تینوں کونا کھینج نہیں کر پرا جڑے کنویں چ سٹ کے آئے انہاں باپ دیاں نظراں کولوں چھپایا بات سمجھ آ رہی ہے نا پرا کنویں چ سٹ کے آئے تے باپ دیاں نظراں کولوں چھپایا اپنے جیڑا عزیز و اقارب نے اہل و عیال نے انہاں کولوں چھپایا پراواں چھپان دی کوشش کیتی تے او کرتا جیڑا ہے کمیز جیڑی ہے انہیں سارے پردے چاک کر دیتے
پتہ لگ جاندہ کہ یوسف نو بیڑیے نے کھادا، جے کھادا ہوندا تے کمیز کسے پاسوں تے پھٹ دی۔ پتہ لگا انہاں چھپایا، چھپان دی کوشش کی تھی، لیکن کمیز جیڑی ہے انہیں ساریاں دے سامنے پردے نو چاک کر دیتا۔ ایتھے ہن قافلے والیاں یوسف نو چھپایا مال غنیمت سمجھ کے، مال تجارت سمجھ کے انہاں چھپایا، تے رب آندہ میں سب کچھ جاننا وا، واللہ علیم بما یعملون۔ اے قافلے والیوں میں سب کچھ جاننا وا، تے رب تے ہوئے جیڑا ہر لکی چھپی بات نو، بولو، ہر لکی چھپی بات نو جانتا، اور رب تے ہو جیڑا سینیاں دے پیتاں نو بھی جاندہ ہے۔ اور قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے انہو علیم بذات الصدور، اور تسی آندے ہو کہ اسی رب کولو چھپا لانگے، چھپ جاوانگے، فرمایا او دے کولو چھپ دے پھر دے ہو جیڑا سینیاں دے پیتا نو جان دے، جیڑا زمین دی تے تھلے سب کچھ جان دے، او جیڑا پتھر دے اندر ایک کیڑا جیڑا بند پتھر ہے او دے وچ کیڑے نو جان دے، اور او دے کولو چھپ دے پھر دے، او دے کولو چھپ کے گناہ کر دے ہو، برائیاں کر دے ہو، شراباں پین دے ہو، او دے کولو چھپ کے چوریاں کر دے ہو، فرمایا میں دے رب او میرے کولو کتھے تسی چھپ گئے، کالا پہاڑ ہوئے، فرمایا کالے رنگ دا پہاڑ، تے او دے اتے کالے رنگ دی چیونٹی جل دی ہے، اندھیری رات دے میں رب تے انو جاننا ویاں، او دی تور نو وینا ویاں، او دی چال نو وینا ویاں، او دی ٹال نو وینا ویاں، فرمایا کلا ویندہ ہی نہیں، او دے رزق دے بھی بندوبست کرنا، اے آئی میرا رب، انہو علیم بذات الصدور۔ اور ایک مقام تے اللہ فرماندے نے سورہ فاتر میرے سامنے نکل آئی ہے، آیت نمبر 38 ہے، فرمایا ان اللہ عالم غیب السماوات والارض انہو علیم بذات الصدور۔ گل رب نے مکتی مکا دیتی، فرمایا لوگو ان اللہ بے شک عالم غیب السماوات والارض، جو کچھ بھی آسمانہ دے وے آسمانہ دے نیچے، جو کچھ زمینہ دے اوپر تے زمین دے نیچے، سب کچھ میں جاننا، ہر ایک نو میں جاننا۔ اجے نہیں سمجھ آئی تے ایک اور مقام نوٹ کر لو، اے سورت دا نا سورت تغابن ہے، آیت نمبر 4 آواز آندی ہے، مولا فرماندے نے یعلم ما فی السماوات والارض ویعلم ما تسرون وما تعلنون واللہ علیم بذات الصدور۔ پتہ اے لگا او دے کولو کوئی چھپ سکدا، بولو او دے کولو کوئی چھپ سکدا، تو آنا تھے میں ملاوٹ کرنا وا مینوں کوئی ویندا نہیں، تو آنا تھے میں چوری پیا کرنا تے مینوں کوئی ویندا، بولو تے جتھے کوئی نہ ویندا ہووے اتھے رب ویندا ہوندا ہی،
تو بند کمریاں وچ چھپ جا، جتھے کوئی نہیں ویندا اوتھے رب ویندا ہے۔ قرآن دے پروانیوں اینا چھپا لیا قافلے والیاں نے، مال غنیمت سمجھ کے دے میرے یوسف نو چھپا لیا ہے۔ قرآن اعلان کر رہے ہے، فرمایا وَأَسَرُّوا بِضَاعَةً، تے اللہ فرما دینے انہوں نے تے چھپایا ہے۔ وَاللَّهُ عَلِيمٌ بِمَا يَعْمَلُونَ۔